ویلے اوندا باپ مٹھائیاں دے تھال ونڈے ایک بھائی آفتاب دے گھر اللہ نے بیٹا دیتا ہے ایک 1450 سال اما آمنہ دے گھر اللہ نے لال عطا فرمایا پتر کسے دا جمے تائیں اس ویلے اوندا باپ مٹھائیاں دے تھال ونڈے ونڈ ونڈی اندر ہوندے نے فرق لکھاں ہر کوئی یار توفیق دے نال ونڈے سبحان اللہ ونڈ ونڈی اندر ہوندے نے فرق لکھاں ہر کوئی یار توفیق دے نال ونڈے تے ساری اپنی صرف دی گل ہوندی کوئی مٹھیائی ونڈے کوئی مال ونڈے آمد ہوئی حضور دی جس ویلے اللہ پاک نے ماوانو لال ونڈے آمد ہوئی حضور دی جس ویلے اللہ پاک نے ماوانو لال ونڈے اللہ پاک نے ماوانو لال ونڈے آمد میرے حضور دی ہوئی جس دم بے زبانہ دے منہ وچ زبان آ گئی میرے نبی دی آمد ہوئی آمد میرے حضور دی ہوئی جس دم بے زبانہ دے منہ وچ زبان آ گئی نعت خانہ دیاں عزتاں ود گئیاں نعت مصطفیٰ وچ قرآن آ گئی نعت خانہ دیاں عزتاں ود گئیاں نعت مصطفیٰ وچ قرآن آ گئی تے زلفاں کھلیاں جد میرے حضور خوشبو جنت چہون قربان آ گئی اجمل یار جہان تے جد آیا کائنات دی جان چھ جان آ گئی اجمل حضور جہان تے جد آئے کائنات دی جان چھ جان آ گئی